اللہ دی رضا واسطے تھوڑا تھوڑا قریب تشریف لے آؤ. جڑے ساتھی باہر سردی چ کھڑے نے چلو دو چار ہی اندر آ جان گے تو تمہیں بھی ثواب لبے گا. تھوڑا تھوڑا اگے تشریف لے آؤ. آ جاؤ جڑا اللہ واسطے آیا تھوڑا تھوڑا اگے ہو جائے. بس بس آ جا تھے پہلوان آ جاؤ یار تھوڑا تھوڑا اگے آ جاؤ. اللہ دا نام جی تھوڑا تھوڑا اگے آ جاؤ. ٹھیک الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله صلى الله عليه وسلم. أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم من همزه ونفخه ونفسه. بسم الله الرحمن الرحيم. إن الصلاة كانت على المؤمنين كتابا موقوتا. قال الله تبارك وتعالى في مقام آخر وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. قال النبي صلى الله عليه وسلم بين العبد وبين الشرك ترك الصلاة. قال الله تبارك وتعالى في شان حبيبه إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللہ یا اسرا ہے کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی جنہ دا عقیدہ ہے وہ سجا چوکے کو وہ سبحان اللہ. اللہ یا اسرا
ہی کل جہان دا اللہ دے آسرے تے ماں حسین دی نبی رہنما ہی کل جہان دا نبی دے دل دا چین ماں حسین دی خدیجہ عائشہ تے حفصہ ماریا حبیبہ عائشہ تے زینب ماریا انا دی اکھ دا چین ماں حسین دی اللہ ہی آسرا عزت انہوں مل دیئے جنوں رب چاہیا تاوے عزت انہوں مل دیئے جنوں رب چاہیا تاوے ماں زہرا دے کیا نے کہنے جنوں نبی خود کھڑاوے ماں زہرا دے کیا نے کہنے جنوں نبی خود کھڑاوے جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ بابا نبی جندہ شوہر علی ایسی باحیا ہے ماں حسین دی جنہوں نبی پاک دی بیٹی نال پیارے سجا چوکے کہو سبحان اللہ سارے نہیں بولے صحابہ اور اہل بیت دے نوکر سجا چوکے کہو سبحان اللہ اللہ ہی آسرا نبی رہنما تمام قسم دی حمد و ثنا اس اللہ وحدہ لا شریک دی ذات اقدس و اعلی و بالا واسطے جو کل کائنات دا داتا مشکل کشا حاجت روا غوث اعظم دستگیر علی کل شیء قدیر انگنت لا تعداد بے حد و حساب درود و سلام آقا دو جہاں سروری کائنات فخر موجودات امام الانبیاء امام کل فخر الرسل دانائے سبل مولا کل میرے اور تواڑی پیر و مرشد جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات پاک واسطے نبی پاک دا سونا نام میری گفتگو چ بار بار آئے گا اللہ دے نبی دا نام کتے بھی سماعت کرو فوراً درود پاک پڑھو جڑا ایک باری درود پڑھ دے اللہ انہوں 10 نیکیاں دین دے ان دے 10 گناہ معاف کر دے اللہ جنت چ 10 درجے بلند کر دے تے اللہ 10 رحمتان دا نزول کر دے جڑا بدبخت میرے نبی دا نام سن دے تے درود پڑھنا گوارا نہیں کردا حدیث دی روشنی اندر ایسا بندہ ملعون ہے لعنت دا مستحق ہے بخیل ہے ایسے بندے دی دنیا آخرت برباد ہے جن دے سامنے اللہ دے سونے اور لاڈلے نبی محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نام آیا تے اس نے آپ دے درود پاک نہ پڑھیا اللہ دے شکر تو بعد میں شکر گزارا اپنے انہاں محترم بھائیاں دا کہ جنہ دی وساطت نال اللہ کریم نے مینوں قرآن و حدیث بیان کرن دا موقع دیتا ہے اللہ کو دعائے جنہ نوجوانہ نے جنہ بزرگاں نے آج دے اس پروگرام اندر کسی قسم دا بھی تعاون کیتا ہے اللہ انہاں دا تعاون انہاں دی محنت آپ احباب دا آنا پردے چ میریاں ماواں بھیناں دا بہ کے سننا علماء دا بیان کرنا ساڑے ساؤنڈ والی پائی مووی والی پائی ساریاں دی محنت اللہ قبول کر کے اللہ سانو ساریاں نو 5 وقت دا با جماعت پکا سچا نمازی بنا دے میرے ذمے میرے محترم بھائیاں نے موضوع لگایا ہے نماز کلمہ پڑھن تو بعد پہلا کام ہی نماز ہے لا الہ الا اللہ محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم پڑھ لیا ہن پہلا کام نماز ہے بنی الاسلام علی 5 شہادت اللہ الہ الا اللہ
وَأَنَّ مُحَمَّدًا عَبْدُهُ وَرَسُولُهُ وَإِقَامِ الصَّلَاةِ، فرمایا اسلام دیاں 5 بنیاداں نے جنہ تے اسلام کھلوتا ہے. 5 بنیاداں. پہلی بنیاد کلمہ ہے، کلمہ طیبہ. توجہ میرے بار رکھو. دوسری بنیاد نماز ہے. انج کہہ لو جنت جان واسطے 5 پوڑیاں نے. پہلی پوڑی کلمہ ہے، دوجی پوڑی نماز ہے. کلمہ پڑھن تو بعد نماز والی پوڑی چڑھاں گے تے باقی پوڑیاں بھی چڑھ سکاں گے. اگر نماز والی پوڑی نہیں چڑھاں گے زکوٰۃ، حج، رمضان دے روزے کسے کام نہیں آن گے. نبی محترم فرماندے نے بے نمازی دے اعمال اللہ برباد کر دیندے. صحیح مسلم صحیح البخاری دی حدیث پاک ہے. فرمایا جس بندے نے عصر دی نماز جان بوجھ کے چھڑ دیتی اللہ کریم اس دے سارے نیک اعمال برباد کر دیندے ہے. صحیح البخاری. نبی پاک علیہ السلام دا فرمان حدیث دی ایک اور کتاب اندر بھی موجود ہے. فرمایا جنہیں جان بوجھ کے عصر چھڑی ان دے اہل و عیال، ان دا مال، ان دا سب کچھ برباد ہو گیا. ایک عصر دی نماز. جلسہ سنن آئے ہو تو انہوں مبارک ہوئے، اللہ نے تو انہوں اپنے گھر دا مہمان بنایا. یقیناً گرم نرم بسترے چھڑ کے ماں باپ بھیڑاں پائیاں تو دور ہو کے اولاد تو دور ہو کے بیٹھے ہو. مقصد اصلاح ہے. مقصد کی ہے جنہ دا چولے چوپر ہو باقی بولو مقصد کی ہے. نہیں بولے مقصد کی ہے اصلاح. نبی پاک علیہ السلام نے اصلاح امت دی کیتی ہے. سب تو پہلے کلمہ پڑھایا ہے، توحید دا درس دیتا ہے، تے توحید تو فوراً بعد میرے نبی فرماندے نے نماز نماز نماز. اللہ دے نبی اپنے ایک صحابی نو یمن دی طرف روانہ کر رہے ہیں. صحابی دا نام حضرت اسامہ رضی اللہ تعالی عنہ. توجہ میرے بار رکھیو. رضی اللہ تعالی، ادھر توجہ میرے حل کرو یار. رضی اللہ تعالی عنہ. فرمایا اسامہ سب تو پہلے یمن والیاں اللہ دی توحید دی طرف بلانے. جدو کہہ دین لا الہ الا اللہ محمد الرسول اللہ تو پھر پہلا کام کرنے نماز والا. نمازی بنا دیں. نمازی بن جان گے اللہ نماز دی برکت نال سارے گناہ چھڑا دے گا. کیونکہ قرآن دا وعدہ ہے ان الصلاۃ، بے شک نماز، تنہا عن الفحشاء والمنکر، بے حیائی اور برے کماں نو روک دے دی. جڑا بندہ نماز پڑھ دے بے حیائی دا ارتکاب نہیں کردا، برائی دا کام نہیں کردا. جڑا نماز بھی پڑھی جاندے برائی دے کام بھی کردے، انہوں اپنی نماز دا خیال کرنا چاہیے. کیونکہ اللہ دا قرآن غلط ہو سکدا، ساڈا طریقہ غلط ہو سکدا ہے، سستی ہو سکتی ہے، نماز اندر کہلی ہو سکتی ہے، پر اللہ دے قرآن دی آیت غلط ہو سکتی. فرمایا نماز جڑی نماز ہے نا، نماز او برے کماں تو روک دیے. نمازی بن گیا اللہ نے نمازی بنن دی برکت دے نال باقی نعمتاں بھی عطا کر دینیاں نے. جے نمازی نہیں تے باقی اعمال دا بھی کوئی فائدہ نہیں. کیونکہ کل قیامت دا دن ہوئے گا. اللہ دے نبی فرماندے نے اللہ نے سب تو پہلا سوال ہی نماز دا کرنا ہے. ایک باری سارے بولو کا دا کرنا ہے.
بزرگاں تو علاوہ جنہوں اللہ نے زبان دیتی ہے سارے بولو کادا کرنے نماز دا. ہن کئیاں دے ذہن چ خیال تے آندا ہوئے گا توحید والا سوال یاد رکھیو اللہ نے مشرک نو اپنے سامنے کھلون ہی نہیں دینا. مشرک ڈائریکٹ جہنم دا بالن. ان الشرک لظلم عظیم. امتحان ہوئے گا مشرک دا نہیں، مشرک ڈائریکٹ جہنم اندر. پوچھا جائے گا وابیا نماز اگر نماز ٹھیک ہے نبی پاک دا فرمانے پاک ہے اللہ باقی معاملے بھی سیدھے فرما دے گا. اگر نماز درست نہیں زکوٰۃ حج روزہ صدقہ خیرات جہاد جلسے جلوس کسے کام بھی نہیں آؤں گے. اللہ دا قرآن پہ کہندے وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ. نماز قائم کرو کتے مشرکین دی صف اندر نہ آ جانا. اوے جویں قبر تے سجدہ کرن والا مشرک ہے، جویں غیر اللہ دے نا دی نظر و نیاز دین والا مشرک ہے، جویں اللہ تو علاوہ مخلوق کو منگن والا مشرک ہے، جویں کوڑے دی پوجا کرن والا مشرک ہے، ایویں بے نمازی بھی مشرک ہے. بین العبد و بین الشرک ترک الصلاۃ. مسلمان اور مشرک دے درمیان فرق کر دیئے نماز. اچھی بولو فرق کر دیئے، پھر بولو فرق کر دیئے. بین العبد و بین الکفر ترک الصلاۃ. مسلمان اور کافر دے درمیان فرق کر دیئے نماز. کائنات والے ہو کدی غور کیتے ہیں نماز ہے کیا؟ جے پڑھاں گے تے اللہ نو فائدہ ہوئے گا، جے نہ پڑھاں تے اندہ نقصان ہوئے گا؟ نہیں. نام ہی پڑھ اللہ دا کچھ بگڑ جانا، ان دی شان جو کوئی کمی آ جانی نہیں آ جانی. اللہ دیاں ہور بڑیاں مخلوقاں نے اللہ دیاں حمداں تے سنامہ کرن والیاں. نبی پاک نے فرمایا سبحان اللہ و بحمدہ. اس کلمے دی وجہ تو اللہ تمام مخلوقات نو رزق عطا کر دے. جننے بھی درندے پرندے چرندے نے، جننے بھی اللہ کریم نے اللہ اکبر حیوانات بنائے نے، اللہ سبحان اللہ پڑھ لو سبحان اللہ و بحمدہ. اس کلمے دی وجہ تو اللہ رزق عطا کر دے. اللہ دے فرشتے ہی بڑے نے. نبی پاک فرماندے نے لوگو سدرۃ المنتہا اتنا وڈا درخت ہے جندیاں جڑاں زمین اندر نے تے جندیاں شاخاں ستویں آسمان تو بھی ہوتے نے، جندے پتے ہاتھی دے کناں وانگوں وڈے وڈے تے ہر پتے تے ایک فرشتہ بیٹھا ہے. ڈیوٹی لگی ہے سبحان اللہ الحمدللہ لا الہ الا اللہ اللہ اکبر لا حول ولا قوت الا باللہ لا الہ الا اللہ. پڑھی جا رہے. فرمایا قیامت تک جڑی جڑی ڈیوٹی لگی ہے فرشتہ وہ کلمہ پڑھی جا رہے ہیں. تیرے میرے وظیفیاں دی تیرے میرے نمازاں دی اللہ نو لوڑ کوئی نہیں. نبی پاک فرماندے نے زمین تے بیت اللہ آسمانہ تے بیت المعمور جس دا طواف رب دے فرشتے کر دیں. ایک وقت دے اندر 70,000 فرشتہ. کیوں شیخ 70,000 فرشتہ اس بیت المعمور دا طواف کرتا ہے. فرمایا جڑا ایک وری طواف کر لیندے قیامت تک دوبارہ واری آنی نہ بولیو کو پھڑ کے لے جائے گا دوبارہ واری آنی. انہیں فرشتے نے. نماز ہے کیا؟ اوہ نماز اللہ دی طرفوں تحفہ ہے. اچھی بولو اللہ دی طرفوں
اس تحفے دا فائدہ کی ہے؟ نبی پاک فرماندے نے کسی دے گھر دے سامنے وہ نہر لنگھ دی ہوئے 5 ٹائم غسل کرے اس دے جسم تے کوئی میل کچیل باقی رہ جائے گی؟ فرمایا جڑا 5 ٹائم نماز پڑھ دے ان دے جسم تے گناہاں دی میل کچیل باقی رہندی؟ اچھی بولو باقی رہندی؟ اللہ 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 میں قربان جاواں حضرات دی وقار ذرا غور کرو حضرت رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا کلمہ پڑھنے والو اللہ دے نبی پاک نال پیار کرنے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دیاں بیویاں نو ماواں مننے والو میرے نبی کریم صلی اللہ علیہ وسلم دے صحابہ اہل بیت نال عقیدت رکھنے والو مسلمانوں رب کائنات دا قرآن سنیے اللہ فرماندے نے ان الصلاۃ کانت علی المؤمنین کتابا موقوتا بے شک رب کائنات نے نماز مومنہ تے ایک باری اچھی بولو کنہ تے اوہ مومنو اللہ دا واسطہ جی اچھی بولو کنہ تے بے شک مومنہ تے رب کائنات نے نماز نو وقت مقررہ تے فرض کیتے اللہ دے نبی معراج دی رات آسمانہ تے گئے نے اللہ فرماندے نے سبحان الذی اسری بعبدہ لیلا من المسجد الحرام الى المسجد الاقصى الذی بارکنا حولہ لنریہ من آیاتنا انہ هو السمیع البصیر وہ لوگوں رب کائنات نے میرے نبی نو 7 آسمانہ دیاں سیرہ کروائیاں میرے نبی نو جنت دیاں سیرہ کروائیاں اللہ دے نبی علیہ السلام فرمان دے نے جدو میری سیر مکمل ہو گئی ہے رب کائنات نے واپسی تے میں نو 50 نمازہ دا تحفہ دیتا 50 نمازہ دا تحفہ دیتا جدو میں واپس آ رہے آواں میرے پائی موسیٰ نبی میں نو ملے تے مل کے آمدے نے سونیا 50 نمازاں میری امت تے 3 نمازاں فرد سن وہ 3 نہیں سن پڑھ دے تسی 50 لے کے جا رہے ہو کی بنے گا اللہ نو کہو کمی کر دیون 45 رہ گئیاں اللہ دے نبی نے پھر پھیرا ماریا 40 رہ گئیاں پھر پھیرا ماریا 35 رہ گئیاں کر دیاں 5 رہ گئیاں اوہ لوگو اللہ دے نبی علیہ السلام نو حضرت موسیٰ کے میں نے سونیا ایک پھیرا ہور مار لو کیوں جی واجہ جاندہ تے چنگا نہیں سی ہیں بولو جی واجہ جاندہ تے ساڑیاں گناہاں دی وجہ تو ہون تک ساڑیاں شکلاں بدلیاں ہونیاں سا اے نماز ہے نماز جن دی برکت نال اللہ گناہ معاف ہی کرتا جاندہ ہے اے نماز جے نماز اللہ دے نبی فرمان دینے لوگو میں حضرت موسیٰ نو آکھیا سونیا ہن میرا رب کو جان دا دل نہیں کر دا مینو اللہ دے سامنے جان لگیاں شرم آندی ہے میں 5 نمازہ لے کے آ رہا ہاں رب کائنات نے مینو آکھیا اوے میرے لاڈلے نبی اوے میرے سونے نبی اللہ اکبر اللہ میں تینوں 50 نمازہ دیتیاں تو 5 لے کے جا رہے ہیں اللہ دا کلمہ بدلیا نہیں کر دا اللہ دا آرڈر بدلیا نہیں کردا اللہ دا امر بدلیا نہیں کردا اللہ دا فیصلہ بدلیا نہیں کردا اللہ دا حکم بدلیا نہیں کردا میں 50 دیتیاں 5 لے کے جا رہے ہیں میرے سونیا تیرے امتی پڑھن گے 5 میں اللہ 50 دا ثواب عطا کر دیاں گا میں 50 دا ثواب عطا کر دیاں گا اوے لوگو اللہ دے نبی فرمان دے نے جنا جماعت نال پڑھے اللہ 5 نمازاں 27 نمازاں مسواک کر کے پڑھے 70 نمازاں تک ثواب ہے جنا بندہ حرم پاک اندر جا کے پڑھے اللہ دا واسطہ جے توجہ میرے وال کرو جدوں قرآن پڑھے آ جاوے نبی دی حدیث پڑھی جاوے پوری توجہ نال سنیا کرو جنی توجہ نال سنو گے جتنے ادب نال سنو گے اللہ اتنی جلدی عمل دی توفیق بھی دے گا اللہ اکبر اللہ اوہ لوگو
میرے نبی فرماندے نے جڑا حرم پاک اندر ایک نماز پڑھ دے اللہ ایک دے بدلے 1 لاکھ دا ثواب دین دے جڑا مسجد نبوی اندر ایک نماز پڑھ دے اللہ ایک دے بدلے 1000 دا ثواب دین دے جڑا بیت المقدس اندر ایک نماز پڑھ دے ایک دے بدلے 1000 دا ثواب دین دے میرے نبی دا کلمہ پڑھنے والو اور مسلمانوں کدی غور تے کرو نماز ہے کیا اللہ نے تیرے تے میرے گناہاں واسطے ربڑ بنائیے نماز ربڑ بنائیے اسی گناہ کر دے جانے ہاں نماز پڑھن نال مٹ دے جاندے نے اسی گناہ کر دے جانے ہاں نماز پڑھن نال مٹ دے جاندے نے میرے نبی فرماندے نے جڑا ظہر دی نماز پڑھ دے اللہ کریم اس بندے دے ظہر تک ہون والے صغیرہ معاف کر دیندے جڑا عصر پڑھ دے عصر تک ہون والے صغیرہ معاف کر دیندے جڑا مغرب پڑھ دے مغرب تک ہون والے صغیرہ معاف کر دیندے جڑا عشاء جماعت نال پڑھ لیندے اللہ صغیرہ گناہ معاف کر دے ادھی رات دے قیام دا ثواب دیندے جڑا فجر دی نماز جماعت نال پڑھ دے اللہ پوری رات دے قیام دا ثواب دیندے اوے لوکو میرے نبی فرماندے نے پورے دن رات دے اندر نے 12 سنتاں توجہ کریو 12 سنتاں سنت موقدہ جنہاں نو سنت موقدہ کیا جاندے فجر دیاں 2 سنتاں ظہر تو پہلے 4 سنتاں ظہر تو بعد 2 سنتاں مغرب دیاں 2 سنتاں عشاء دیاں 2 سنتاں 12 سنتاں فرمایا مسلمانوں جڑا دن اندر رات اندر 12 سنتاں پڑھ لیندے اللہ جنت دے اندر اوندا محل تعمیر فرما دیندا ہے اللہ جنت چ محل تعمیر کر دین دے میرے نبی پاک دا کلمہ پڑھنے والو توجہ میرے وال کرو اللہ دا واسطہ جے توجہ کر لو اللہ دی قسم نماز تو بغیر گزارا نہیں نماز تو بغیر گزارا نہیں اوے وہابیو کسے پھلیکھے دے اندر نہ رہنا میرا باپ بھی وہابی میرا دادا بھی وہابی میرا پردادا بھی وہابی ساڈی جادی وہابیاں دیے اللہ اکبر اللہ نے سانو معاف نہیں کرنا تے کینوں کرنا محاذ اللہ انج دا جملہ نہ بولے ہو اللہ دی قسم ہے او قادہ وہابی ہے جڑا نماز نہیں پڑھدا جڑا نماز نہیں پڑھدا جڑا قیام نہیں کردا جڑا رکوع نہیں کردا جڑا سجدہ نہیں کردا جڑا تحیات نہیں بیندا قادہ وہابی ہے اللہ دا قرآن کہندے وہابیو واقیموا الصلاۃ ولا تکونوا من المشرکین اللہ دی زمین تے ساڈا دعویٰ ہے ساڈے مسلک دے اندر شرک ساڈا دعویٰ ہے ساڈے مسلک چ شرک سجا چکو جنہ دا ایمان ہے ساڈے مسلک چ شرک تے اے آیت پھر وہابیاں واسطے وے آیت وہابیاں واسطے اللہ فرماندے نہیں ہو وہابیو نماز پڑھو کتے مشرکین دی صف اندر نہ شامل ہو جائے ہو حضرت جابر اس آیت دی تفسیر کر دیاں فرماندے نے پھر تیان ادھر کر لیا تیان میرے حل کرو یار حضرت جابر فرماندے نے نبی کریم صلی اللہ علیہ وسلم تے نازل ہون والا قرآن وَأَقِيمُوا الصَّلَاةَ وَلَا تَكُونُوا مِنَ الْمُشْرِكِينَ اس دی تفسیر اندر لکھ دینے جڑا نماز نہیں پڑھدا وہ مشرک ہے مشرک صحابہ کہیں دینے ساڑھے زمانے چ کسے گناہ نو کفر نہیں سی سمجھیا جاندہ توجہ میرے وال کسے گناہ نو کفر کسے گناہ نو کفر نہیں سی سمجھیا جاندہ پر جڑا نماز نہیں سی پڑھدا انہوں مسلمان سمجھیا جاندہ جڑا نماز نہیں سی پڑھدا انہوں مسلمان سمجھیا جاندہ صحابہ کہندے نے اسی کسے دا ایمان ویکھنا ہوندا کسے دا ایمان ویکھنا ہوندا اسی ان دی نماز چیک کر دے بلکہ ایک حدیث اندر آندہ ہے نا نبی پاک نماز پڑھا رہے نے ایک صحابی مگر آ کے بہ گیا سلام پھریا تے نبی پاک نے فرمایا نکر چکونے بلاؤ قریب آیا فرمایا تم مسلمان نہیں آندہ اللہ دے نبی میں مسلمان ہاں فرمایا پھر نماز نہیں ہو پڑھی اللہ دے نبی مینو ایسی بھی جماعت ہو گئی ہے میں کروں پڑھ آیا ہوں فرمایا بیلیا
इंज दा मामला बन जावे ते जमात नाल रल जाने, वो तेरे नफल हो जाणगे, ये तेरे फर्ज हो जाणगे ते लोकी शकूको शुबहात तो भी बच जाणगे। तेनू नुक्कर च बैठिया वेख के कोई ये ना समझे कोई यहूदी ईसाई या बुत परस्त बैठा है जी। ओ मुसलमानों, मौजू ठंडा जा नहीं देता इन्होंने, हैं खुदा दी कसम तुहाडी भलाई दियां गल्लां जे। आखियो ना कि क़यामत वाले दिन, आखियो ना कि सानू दसन कोई नहीं सी आया। शेख अल हसैन की नाम है उन्होंने, इब्ने बाज रहमतुल्लाह अलैह फतवा देंदे ने। फतवा आंदे ने जिहड़ा बंदा रमज़ान दे रोज़े नहीं रखदा वो काफिर नहीं हुंदा। तवज्जो करियो, वो काफिर। ए लाइट बंद कर दियो यार, ए लाइट बंद हो फिर गुजारा नहीं, लाइट बंद हो तो गुजारा हो नहीं जाए। बाहर का डब्बा बंद कर दियो। मैं तो ना 2 बज गए भी बंद कर दियो। क्यों मौलाना? हाँ जिंदा जिंदा अल्लाह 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 में कुर्बान जावा। मुसलमानों, अल्लाह दा वास्ता जे तवज्जो मेरे वाल करियो। अल्लाह दे नबी पाक दा कलमा पढ़ने वालो, मेरे नबी नाल प्यार करने वालो। शेख साहब फतवा देंदे ने, फतवा देंदे ने जेड़ा रमज़ान दे रोज़े नहीं रखदा अल्लाह पर फर्जियत दा इनकार कर दे, अल्लाह फर्जियत दा इनकार भी कर दे, वो बंदा काफिर हो जांदे। लेकिन जेड़ा बंदा नमाज नहीं पढ़दा फर्जियत दा इकरार भी कर दे लेकिन फिर भी नमाज नहीं पढ़दा, वो बंदा फर्जियत दा इनकार ना भी करे ते काफिर हो जांदे, काफिर हो जांदे। अल्लाहु अकबर। अल्लाह दे नबी पाक अलैहि सलाम दा कलमा पढ़ने वालो मुहद्दिसीन फरमांदे ने बेनमाजी दा दीन कोई नहीं, बेनमाजी दा इस्लाम कोई नहीं, बेनमाजी दा मजहब कोई नहीं, बेनमाजी दा ईमान कोई नहीं। अल्लाह दे नबी पाक अलैहि सलाम ने फरमाया लोको जेड़ा बंदा जान बुझ के नमाज छड़ दे कुफर कर दे। अल्लाह दे नबी फरमांदे ने ओए कायनात वाले ओ कुफर कर दे, इनकार कर दे। अल्लाह दी कसम है जेड़ा बंदा नमाज नहीं पढ़दा तकब्बर कर दे। अल्लाह एक बंदा कपड़े नवे पा के आकड़ के टुर दे ते तकब्बर कर दे, लोकां नूं हकीर जाने ते तकब्बर कर दे। कोई बंदा माल दा तकब्बर कर दे, कोई बंदा कोठी दा तकब्बर कर दे, कोई बंदा बंगले दा तकब्बर कर दे, कोई बंदा गड्डी दा तकब्बर कर दे, कोई बंदा अपने 7-8 पुत्रा दा तकब्बर कर दे। अल्लाह दी कसम है जेड़ा बेनमाजी है ये अपने पुत्रा नालों तकब्बर करने वाले नालों वड्डा मुतकब्बर है, सूर ते तकब्बर करने वाले नालों वड्डा मुतकब्बर है, पैसियां ते तकब्बर करने वाले नालों वड्डा मुतकब्बर है, गड्डी ते तकब्बर करने वाले नालों वड्डा मुतकब्बर है। जेड़ा बंदा नमाज नहीं पढ़दा, आइए जरा गौर कीजिए नमाज है क्या? अल्लाह दी कसम मोमन दी मेराज है, अल्लाह नाल मुलाकात दा जरिया। मेरे नबी फरमांदे ने अल्लाहु अकबर। अल्लाह मोमन बंदा मुसलमान बंदा अल्लाह दे सब नालों ज़्यादा करीब उस वेले हुंदा जदों क़याम कर दे, जदों रुकू कर दे, जदों सजदा कर दे, जदों तहय्यात बैंदे। अल्लाहु अकबर। अल्लाह और सब तो ज़्यादा करीब नमाज अंदर भी बंदा सजदे दी हालत दे अंदर होंदा। ओए लोको अल्लाह दा वास्ता जे अपने रब नाल दुनिया ते मुलाकातां कर लो, अल्लाह नाल अपना ताल्लुक बना लो। कल क़यामत दा दिन बड़ा खतरनाक दिन है, कल क़यामत दा दिन बड़ा दर्दनाक दिन है, कल क़यामत दा दिन बड़ियां होलनाकियां वाला जिहदे बारे मेरे नबी फरमांदे ने औरतां भी नंगियां होणगियां, मर्द भी नंगे होणगे। सूरज जमीन दे बिल्कुल करीब आ जाएगा, लोकी पसीने दे अंदर डुब जाणगे। अल्लाह 50,000 साल दा दिन होएगा, सूरज जमीन दे बिल्कुल करीब होएगा, जमीन तप के तांबे दी हो जाएगी ते लोकी अल्लाह कोलों रो रो के इल्तजामा करनगे ओए मालका हिसाब शुरू कर दे, हिसाब शुरू कर दे, भावें जहन्नम अंदर सुट देवीं।
اللہ حساب شروع کر دے پاویں جہنم چو سٹ دیں اج قیامت والے دن دیاں سختیاں برداشت قیامت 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 بسم اللہ الرحمن الرحیم لا اقسم بیوم القیامہ ولا اقسم بالنفس اللوامہ ایحسب الانسان ولن نجمع عظاما بلا قادرین علی ان نسوی بنانا بل یرید الانسان لیفجر اماما یسأل ایان یوم القیامہ فاذا برق البصر وخسف القمر وجمع الشمس والقمر اوہ 531 والے ہو لوپوں کی والے ہو اردہ گرتوں آن والے ہو اللہ کہنے نے بندہ گمان کر دے کہ میں ہڈیاں نو جوڑے آ جائے گا کہ میں ہڈیاں پہ گوشت چڑھایا جائے گا اللہ فرمانے نے بلا قادرین اللہ ان نسوی بنانا جڑا رب پہلی وری بنان تے قادر ہے او دوجی وری بنان تے بھی قادر ہے اللہ فرمانے نے سوال کر دینے یسألو ایان یوم القیامہ سوال کر دینے قیامت کدوں آئے گی فرمایا فَإِذَا بَرِقَ الْبَصَرُ وَخَسَفَ الْقَمَرُ وَجُمِعَ الشَّمْسُ وَالْقَمَرُ جدوں اکھاں بے نور ہو جان گیاں جدوں چاند تارے بے نور ہو جان گے جدوں سورج اپنی روشنی ختم کر دے گا اللہ فرمانے نے اَمَّا يَتَسَاءَلُونَ عَنِ النَّبَإِ الْعَظِيمِ الَّذِي هُمْ فِيهِ مُخْتَلِفُونَ كَلَّا سَيَعْلَمُونَ ثُمَّ كَلَّا سَيَعْلَمُونَ أَلَمْ نَجْعَلِ الْأَرْضَ مِهَادًا وَالْجِبَالَ أَوْتَادًا وَخَلَقْنَاكُمْ أَزْوَاجًا وَجَعَلْنَا نَوْمَكُمْ سُبَاتًا وَجَعَلْنَا اللَّيْلَ لِبَاسًا وَجَعَلْنَا النَّهَارَ مَعَاشًا وَبَنَيْنَا فَوْقَكُمْ سَبْعًا شِدَادًا وَجَعَلْنَا سِرَاجًا وَهَّاجًا وَأَنزَلْنَا من المعصرات ماء ثجاجا لنخرج به حبا ونباتا وجنات الفافا إن يوم الفصل كان ميقاتا يوم ينفخ في السور فتأتون أفواجا وفتحت السماء فكانت أبوابا وسيرت الجبال فكانت سرابا إن جهنم كانت مرصادا للطاغين مآبا لابثين فيها أحقابا لا يذوقون فيها بردا ولا شرابا إلا حميما وغساقا اللہ قیامت والے دن دا ذکر پہ کر دینے اللہ جہنم دا ذکر پہ کر دینے اللہ فرمان دینے لوگو یوم یقوم الروح والملائکہ یوم یقوم الروح والملائکہ صف اللہ یتکلمون لا یتکلمون الا من اذن له الرحمن وقال صوابا فرشتے جبریل سمیت صفحہ بڑھا کے کھلوتے ہونگے اللہ دی مرضی تو بغیر کوئی بول سکدا اچھی بولو بول سکدا فرشتیاں دا حساب نہیں ہونا پر پھر بھی فرشتے انہیں ڈرے ہونگے قیامت دا دن کوئی بولن دی جرت کردا اللہ فرمانے نے قیامت دا دن ہوئے گا فرشتے بھی لینا بنا کے کھلوتے ہونگے تے لوکی ہتاں تے دندیاں وڈ وڈ کہندے ہونگے ہائے کاش ہائے کاش ہائے کاش میں فلانا بیلی نہ بناندہ میں فلانا یار نہ بناندہ میں فلانا سجن میں فلانا سجن نہ بناندہ اللہ فرمانے نے ذالک الیوم الحق فمن شاء اتخذ الی ربہ مآبا انا انذرناکم عذابا قریبا ادھر دھیان کرو قرآن سنو قرآن انا انذرناکم
इन्ना अंज़रनाकुम अज़ाबल क़रीबा यौम यंज़ुरुल मर्उ मा क़द्दमत यदाहु व यक़ूलुल काफ़िरु या लैतनी कुन्तु तुराबा। क़यामत दा ज़िक्र हो रहा है, क़यामत दा ज़िक्र हो रहा है, पर साडे दिलां ते असर नहीं हो रहा। ये केड़े दिल ने? फरमाया ये वो दिल ने जेड़े पत्थरां नालों सख्त ने। कुरान कहंदे कुरान पत्थरां नालों सख्त ने। क्यों? फरमाया जदों पत्थर फट दे ते पत्थर चो पानी, ओ बोलो पत्थर चो पानी, ओ पानी पत्थरां चो निकलदा भाईया, पत्थरां चो पानी निकल आउंदा है। पर इस दिल चो कदी रोना आया? ये दिल रोया नहीं? रोया। तेनू घाटा पवे तेरे कारोबार च तू रोवे, तेरा बच्चा बीमार होवे रोवे हैं, तेरे घर दे जी बीमार होवन रोवे, तेनू क़यामत याद आवे तू ना रोवे। अपने दिल दी सलाह कर ले, अपने दिल दा जंग उतार ले। क्यों? क्योंकि क़यामत दा जिक्र सुन के ते बड़े बड़े सहाबा रो रहे ने। हजरत उमर जैसा बंदा कह रहा है काश मैं पैदा ही ना होंदा। उमर जैसा बंदा जिस दे बारे मेरे नबी ने फरमाया लौ काना बादी नबीयुल लकाना उमर, मेरे नबी तो बाद अल्लाह किसी नू नबी बनांदा उमर नू बनांदा। सजा चुक के बोलो किनू बनांदा? जिन्हों उमर नाल प्यार है गैरत नाल बोलो किनू बनांदा? पर ला नबी आबादी, मेरे तो बाद नबी कोई नहीं। इन्नियां शाना वाला उमर, और जेबां भरियां ने जन्नत दे टिकटां नाल। एडी शान है कि जेड़ा उमर नू वेखे ईमान दी हालत चला उहदे ते भी जहन्नम दी अग हराम कर देंदा है। लेकिन उमर कहंदे काश मैं पैदा ही ना होंदा। सहाबा रो रहे ने काश असी कोई लकड़ी दा दरख्त होंदे सानू कट दिता जांदा, बालन बना लिया जांदा। नबी दियां बीवियां रो रही ने काश असी तिनका होंदियां, तिनका तूफान आंदा उड़ा के ले जांदा, अल्लाह दे सामने पेश ना होना पैंदा। वन्नाज़ियाति गरका वन्नाशिताति नश्ता वस्साबिहाति सबहा फस्साबिकाति सबका फलमुदब्बिराति अमरा यौम तरजुफुर राजिफा ततबहुहर रादिफा। क़यामत इज़ा समा फतरत वइज़ल कवाकिबु तसरत वइज़ल बिहारु फुज्जिरत वइज़ल कुबूरु बुअसिरत अलिमत नफ्सुम मा क़द्दमत व अख़रत अलिमत नफ्सुम मा क़द्दमत व अख़रत अलिमत नफ्सुम मा क़द्दमत व अख़रत। या अय्युहल इंसानु मा गर्रक बिरब्बिकल करीम। अल्लाह फरमाते ने कब्रां खोलियां जाणगियां, कब्रां चो उठाया जाएगा। हर जान जान लेगी, जो अगे भेजे है जो पीछे छड़े है, सारे नू पता लग जाएगा। या अय्युहल इंसानु मा गर्रक बिरब्बिकल करीम। ओ इंसान केड़ी चीज़ है जिन्हें तेनू अपने करीम रब कोलों धोखे च रखे है? क्यों नहीं आंदा अल्लाह दी मुलाकात वास्ते? क्यों नहीं आंदा? तेरा कारोबार, तेरे बाल बच्चे, तेरा डेरा, तेरी गड्डी, तेरी कोठी, तेरा बंगला, इन्हें तेनू धोखे च पाए? सदा दुनिया ते रहने? फरमाया कब्रां खोलियां जाणगियां, कब्रां ते कब्रां खुलणगियां। अल्लाह ने बंदियां नू कब्रां चो उठाने। कई बेईमान इंजदे होणगे जिन्हां नू अल्लाह ने अखां तो नेहा कर देना है। अखां तो हुण सवाल पैदा होंदा है भी कब्रां चो उठाया जाएगा कादे वास्ते?
میدان محشر جان واسطے. کتھے جان واسطے؟ اچھی بولو جی نہ جانا ہے. کتھے جان واسطے؟ جانا پینا ہے. جڑا نہ جائے گا فرشتے لے جان گے, پیش ہونا پینا ہے. میدان محشر, میدان عرفات یا ملک شام. کیویں جانا ہے؟ کوئی تیاریاں کیتیاں یا نہیں کیتیاں. کیویں جانا ہے؟ پیدل جانا ہے. فرمایا کئی بندے انج دے ہون گے اللہ نے اکھاں تو انیا کر دینے, رو رو کے کہن گے مالکا دنیا دیاں رنگینیاں ویندے رہے آں, ساڑیاں کھاں کدھر چلیاں گئیاں. اللہ فرماندے نے وَمَنْ أَعْرَضَ عَنْ ذِكْرِي فَإِنَّ لَهُ مَعِيشَةً ضَنْكًا وَنَحْشُرُهُ يَوْمَ الْقِيَامَةِ أَعْمَىٰ قَالَ رَبِّ لِمَ حَشَرْتَنِي أَعْمَىٰ وَقَدْ كُنْتُ بَصِيرًا. او میری نماز تو منہ پھیرن والے بے ایمانا میں تینوں رحمت دی نظر نال انیا کر دے گا اللہ. فرمایا کئی بندے انج دے ہون گے جنہاں نو اللہ نے ہتھاں دی بل چلانا ہے, کئیاں نو اللہ نے اگ دیاں ہتھ کڑیاں لا دینیاں نے, اگ دیاں بیڑیاں. قرآن قرآن اللہ اکبر. اذا زلزلت الارض زلزالها وَأَخْرَجَتِ الْأَرْضُ أَثْقَالَهَا وَقَالَ الْإِنسَانُ مَا لَهَا يَوْمَئِذٍ تُحَدِّثُ أَخْبَارَهَا بِأَنَّ رَبَّكَ أَوْحَىٰ لَهَا يَوْمَئِذٍ يَصْدُرُ النَّاسُ أَشْتَاتًا لِيُرَوْا أَعْمَالَهُمْ فَمَن يَعْمَلْ, توجہ میرے بال کرے ہو, فَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ خَيْرًا يَرَهُ وَمَن يَعْمَلْ مِثْقَالَ ذَرَّةٍ شَرًّا يَرَهُ. ذرہ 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 جڑا نظر بھی نہیں ہوندا, ذرہ ذرہ جڑا ہاتھ چ پھڑیا نہیں جاندا, ذرہ ذرہ برابر بھی نیکی ہوئے گی تے سامنے, ذرہ برابر بھی گناہ ہوئے گا تے سامنے. اللہ فرمانے نے زمین بولے گی. سورۃ یاسین نہیں پڑھی؟ اليوم نختم علی افواہہم. اللہ نے زبان نو تالا لا دینے, اللہ نے کہنا ہے ہتھوں بولو. ہاتھ بولن گے, بازو بولن گے, پیر بولن گے, تیرا جسم بولے گا, زبان نو تالا. قیامت دا دن اللہ دے نبی فرماندے نے لوکو, اللہ دے نبی علیہ السلام کل قیامت والے دن سارے نبی روندے ہون گے. اللہ حساب شروع کر دے, اللہ حساب شروع کر دے, پر کوئی نبی بھی اللہ دے سامنے سفارش کرن دی جرت کرے گا؟ لوکی بڑا کہن گے آدم تسی جاؤ, تسی قوم دے ابو ہو, نبی نو تو جا 950 سال تبلیغ کیتی ہو. ابراہیم تسی جاؤ, تو اللہ دا یار ہے, اللہ دا وفادار ہے. ابراہیم کہن گے نا بھئی نا, میں نہیں جانا. اللہ بڑے غصے چ. موسیٰ عیسیٰ نا جی ساڑے اللہ دے نبی فرماندے نے میں رب دے سامنے سجدے چ ڈگ پواں گا, جنتی جنت اندر, جہنمی جہنم اندر. اللہ مینوں کہے گا سونیا اپنا سر اٹھا لو, جیویں کہندے ہو میں اللہ میں کر لواں گا. آئے تے نبی پاک کی کہن گے رب امتی, کی کہن گے؟ او بولو بے وفاؤ کی کہن گے؟ فرمایا ہر بندہ کہے گا رب نفسی, پر میں کہاں گا رب امتی. کئیاں دنہ دے برابر لمبا سجدہ. اللہ مینوں کہن گے سونیا اٹھو منگو, میں اللہ عطا کراں گا. فرمایا میں کہاں گا رب امتی. اللہ کہے گا جہنم دے اندروں اونا لوکاں نو کڈ کے لے جا جنہ دے دل اندر رائی دے دانے دے برابر ایمان ہے. میں پھر سجدہ کراں گا, پھر کہاں گا رب امتی. اللہ کہے گا اونا نو لے جا جنہ دے دل اندر ذرہ ذرہ. صبح دا ٹائم ہوئے, کمرے چ اندھیرا ہوئے, روشن دان تھانی جدو لائٹ پیندی ہے نا سورج دی, تے ادو ذرے نظر آؤندے نے نا, ذرے
چھوٹے چھوٹے ذرے. فرمایا جن دے دل چ ذرہ پر بھی ایمان ہے انہوں بھی جہنم تو جنت لے جا. تیسرا تے آخری سجدہ سبحان اللہ تے وہ کہے جڑا نماز پڑھدا ہے. سارے پڑھ دے ہون تے مسیتاں ویلیاں نہ ہونا. سارے پڑھ دے نے تُس تے جمعے والے دن 1 بجے تو بعد آندے ہو. سارے پڑھ دے ہو تے عمران خان ساڈے تے مسلط ہوئے. سارے پڑھ دے واہ. جدن سارے پڑھن لگ پے رب دیاں رحمتاں آسمان تو وسن گیاں. سویرے فجر دی نماز پڑھے ہو ہاں تھے جو دوواں صفحاں تو زیادہ ہون تے گل کرے ہو. اللہ دے نبی پاک علیہ السلام فرما میں نے تیسرا تے آخری سجدہ اللہ کہے گا جن دے دل اندر ذرے تو بھی ادھا ایمان ہے انہوں بھی جہنم تو کڑ کے جنت لے جا. ہن 2 قسم دے گروہ جہنم اندر رہ جان گے. فرمایا ایک مشرکاں دا گروہ تے دوجا بے نمازیاں دا. یعنی بے نمازی دے دل چ مولانا ذرے تو ادھا ایمان بھی نہیں. ذرے تو ادھا بے ایمان ہے. بے نمازی بے ایمان ہے. بے ایمان ہے. ذرے تو ادھا ایمان بھی نہیں. اللہ دے نبی فرماندے نے ہن مشرک رہ جان گے بے نمازی رہ جان گے جہنم اندر. اللہ موت نو موت دے دے گا. موت نو موت آ جائے گی. جڑا جنت چ رہے گا جڑا جہنم اندر ہے جہنم اندر رہے گا. اللہ دے نبی بیٹھے ہوئے نے. میرے نبی فرماندے نے صحابہ اللہ نے جہنم اندر ایک گڑا بنائے جس گڑے دا نام ویل گڑے. اتنا خطرناک گڑے اتنا دردناک گڑے کہ جہنم دے باقی گڑے اس گڑے تو پناہ مانگ دے نے. جہنم دے باقی حصے اس جہنم دے حصے تو پناہ مانگ دے نے جنہوں ویل گڑا کیا جاندے. فرمایا ان دے اندر کوئی چیز سٹھی جاوے 50,000 سال لگ جان گے اس چیز نو جہنم دے گڑے تک پہنچ دیاں تھلے جان دیاں. صحابہ اللہ دے نبی یہ مشرکاں واسطے ہوئے گا بدعتیاں واسطے قاتلاں واسطے بت پرستاں واسطے؟ فرمایا نہیں. اے بے نمازیاں واسطے بھی نہیں. اے نمازیاں واسطے. کنہ واسطے؟ اچھی بولو. فَوَيْلٌ لِّلْمُصَلِّينَ الَّذِينَ هُمْ عَلَىٰ صَلَاتِهِمْ سَاهُونَ. او نمازی جڑے نمازاں چ سستی کر دینے انہاں واسطے ویل گڑا ہے. ویل گڑا تے جڑا نماز پڑھدا ہی نہیں. کیوں جی؟ جڑا 2 پڑھدا ہے 2 چھڑ دیندا ہے کدی پڑھ لئی کدی چھڑ دیتی نماز چ حساب کردا ہے سستی کردا ہے کہلی کردا ہے اون دے واسطے ویل گڑا. تے جڑا نماز پڑھدا ہی نہیں جڑا مسیح تے وڑدا ہی نہیں جڑا قیام کردا ہی نہیں فرمایا جہنم دے اس گڑے اندر جائے گا جتھے فرعون جائے گا جتھے نمرود جائے گا جتھے حمان جائے گا جتھے شداد جائے گا جتھے ابو جال جائے گا. جہنم دے اس گڑے اندر جائے گا جتھے اپنے آپ نو خدا کہنے والے جان گے اتھے بے نمازی جائے گا. نماز اللہ دی طرفوں تحفہ ہے. اس تحفے نو قبول کر لو. اللہ دی قسم اس تو بغیر گزارا نہیں. نبی محترم فرماندے نے جدو بند اللہ ہر قدم دے بدلے نیکیاں عطا کر دے جدو نمازی نماز پڑھ کے اپنی جگہ تے بہ جاندے 33 واری پڑھ دے سبحان اللہ 33 واری پڑھ دے الحمدللہ 33 واری پڑھ دے اللہ اکبر 1 واری پڑھ دے لا الہ الا اللہ وحدہ لا شریک لہ لہ الملک و لہ الحمد وہو علی کل شیء قدیر. فرمایا سمندر دی جھگ دے برابر بھی گناہ ہون. سمندر دی جھگ کی یہ جھگ وہ 7 سمندران دا پانی تیرے اتنے بھی گناہ ہون گے اللہ اپنی رحمت نال معاف فرما دے گا. آخری بات تے میرا سلام. نمازیاں واسطے پیکج ہر بندے دا دل کر دے. کل صاحب آ رہے نے کی نہ آئے انہوں دا اچھا ایک ہی چھیاری ہے. چلو 6 کلومیٹر جے اپنا کام ہو جانا تو دھیان میرے سنا دینے. اللہ دے نبی فرماندے نے لوکو
ہر بندے دا بل کر دے اللہ میرے کو حساب او بولو رب دیو ملنگو حساب نہ لوے حساب نہ لوے لو میں تو انہوں نسخہ دس کے چلا جی جندہ دل کر دے اللہ حساب نہ لوے فرمایا جڑا ہر نماز تو بعد پڑھ دے اللہ لا الہ الا هو الحی القیوم لا تاخذہ سنۃ ولا نوم له ما فی السماوات وما فی الارض من ذا الذی یشفع عنده الا بإذنه يعلم ما بین ایدیہم وما خلفهم ولا لا يحيطون بشيء من علمه إلا بما شاء وسع كرسيه السماوات والأرض ولا يؤوده حفظهما وهو العلي العظيم فرمایا لوگو جڑا ہر نماز تو بعد ایت الکرسی پڑھ دے ان دے درمیان رب دی جنت دے درمیان صرف موت دا فاصلے ادھر بندہ مرے گا اللہ بغیر حساب تو جنتاں دے دیں گے پڑھو گے انشاءاللہ ہر نماز دے ٹائم صرف آیت الکرسی نہیں پڑھنی پہلے نماز پڑھنی پہلے نماز پڑھنی ہے تو پھر نماز تو بعد آیت الکرسی پڑھنی کیڑا کیڑا وعدہ کر دے کہ انشاءاللہ میں آج تو بعد نماز نہیں چھڑاں گا سجا چوکے اللہ دے گھر چ وعدہ کر لو چکو یار ہاتھ نماز تو بغیر گزارا کوئی نہیں یاد رکھے ہو ہن کئیاں دے دل چ خیال آندا ہوئے گا دھیان تھلے ذرا میرے دھیان وکت کرو کئیاں دے دل چ خیال آندا ہوئے گا لے 40 سال پڑھیاں نہیں 50 سال پڑھیاں نہیں تے ہون ویکھو صوفی بنیا پھردا ہے کسے دیاں گلاں نہیں سننیاں اللہ دی گل سننی اللہ دی اللہ کی کہندے اللہ فرماندے نے جدو تو پکی توبہ کر کے نماز شروع کر دیں گا جڑیاں چھڑیاں ہی نا اللہ کریم او خانے میں پور کر کے تیرے گناہاں نوں نیکیاں بنا دے گا اچھی کہ وہ سجا چوکے سبحان اللہ إلا من تاب وآمن وعمل عملا صالحا فأولئك يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما اللہ فرما میں نے جڑا میرے کو پکی توبہ کر دے میں صرف گناہ معاف نہیں کردا نیکیاں دے اندر تبدیل کر دینا آؤ ذرا محبت اور پیار نال اللہ اکبر اللہ نبی دے یاراں دا آخر تے ذکر کردہ جاواں اوے سونے نبی دے اوے وزارہ صحابہ واہ واہ انج نہیں سنانی پیار ایسا بنا سجا چکو ہن کہنے واہ واہ جنہوں اللہ نے زبان دیتی ہے بولو نبی دے یاراں دے حق چ واہ واہ نہیں بولے کی کرنے زبان دا جے نبی دے بیلیاں دے حق چ نہیں چلانی اچھی کہو واہ واہ اوہ سونے نبی دے اوہ وزارہ صحابہ نہیں بول دے واہ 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 جنہوں اللہ نے ہاتھ دیتے ہیں نبی دے یارہ دے حق چو اٹھا کے کہو واہ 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 صحابہ مومن تے فرضے ہریان بولے جب تک ہے چل دی اے زبان بولے پل پل ہمیشہ سا سا صحابہ اگلا جملہ تاد سنانے سارے ہاتھ چوکے کہو واہ واہ اوے بولو واہ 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 صحابہ جنہ کفر دے ہیں زور تاڑے جنہ بچ سمندران دوڑائے گھوڑے دریا جنانو دی تیرا صحابہ نہیں بولے واہ واہ اوے بولو واہ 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 صحابہ واہ واہ صحابہ پہلے تو پہلا جڑے چار یار صدیق عمر تے او غنی قرار قرآن دسین دے جاہ جاہ صحابہ صحابہ والا بولے واہ واہ
نہیں بولے ہر غیرت مند مسلمان کو مطالبے او نبی دے یارانو گالاں کٹ دے کالا کتا ثواب سمجھ کے اسی نبی دے یاران دا ذکر کرنے ہاں ثواب سمجھ کے سجا ہاتھ چوک کے بولو واہ واہ بولو واہ واہ آمن الرسول بما انزل الیہ من ربہ والمؤمنون ظفر نذیر نہیں آصف نذیر اللہ کو دعائے میری خالہ جان میرے خالو جان وفات پاگے نے مولانا محمد حسین صاحب لوپوکی والے اللہ پاک انہاں دیاں قبرانو جنت دے ٹکڑے بنائے ایک ساتھی نے اپنی بیوی واسطے دعا دا کہ اللہ پاک ساڑی پہن نو شفا عطا فرمائے ماں دی پیو دی پھر کہو گے پہن دی پھر بھرا دی رب قادر کریم رحیم ایسا نہیں رحیم کوئی اللہ پاک ورگا بعد رب تو ساری کائنات اندر دوجا کوئی نہیں جے نبی پاک ورگا دنیا داری دے سارے رشتیاں وچوں کوئی رشتہ نہیں ماں دے ساک ورگا پتر پاویں زمانے دا ولی ہووے نہیں جے ماں دے پیران دی خاک ورگا تو جاگے اندر جے تو سکھ جانے دساں عمل میں کر تو کی لیا کر جس حال اندر ماں ہووے راضی اسے حال دے وچ تو جی لیا کر اچھا بول نہ ماں تو بول بیٹھی ماں سامنے لبانوں سی لیا کر جدوں تینوں سکون دی لوڑ ہووے وہ پیر تو کے ماں دے پی لیا کر پیر تو کے ماں دے پی لیا کر گود ماں دی حیدر سگا پہلی جتھوں زندگی دا نسب العین بن دے جتھوں ابو بکر عمر عثمان بن دے جتھوں علی تے پاک حسنین بن دے ماں ہووے جے سیدہ فاطمہ ورگی پھر پتر بھی سید حسین بن دے آخری جملہ تے میرا سلام توجہ کرے ہو ماں دی ممتا دا ماں دی ممتا دا یارو ہے پیار ایسا جیدے وچ دکھاوے دی بات کوئی نہیں بعد رب رسول دی ذات نالوں اچھی ماں دی ذات نالوں ذات کوئی نہیں وَخْفِضُ اللَّهُمَا جَنَاحَ الذُّلِّ مِنَ الرَّحْمَةِ وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا وَقُلْ رَبِّ ارْحَمْهُمَا كَمَا رَبَّيَانِي صَغِيرًا السلام علیکم